الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا تیسرا سپارہ سپارے دا رکوع 8واں سورت دا نام سورہ آل عمران سورت دا رکوع 16واں گزشتہ خطبہ جمعہ دے اندر جن بد نصیب اور بدبخت لوگوں دا تذکرہ میں کر چکا کہ کون او بد نصیب لوگ نے جڑے اللہ دی رحمت تو محروم نے اللہ دی رحمت تو محروم کون بد نصیب اور بدبخت لوگ نے کیڑے اور بے نصیب نے کہ جنہوں اللہ ذوالجلال قیامت دے دن رحمت دی نظر اونا تے پان گئی نہیں۔
ایک بات ذرا ذہن نشین فرما لو، انسان جتنا بڑا گناہ کرتا ہے او دی سزا اتنی بڑی اور اتنی زیادہ او دی سزا ہوندی ہے۔ چوری کردا ہے تے او دا ہاتھ کٹیا جاندا ہے، زنا کردا ہے تے انہوں کوڑے لگدے نے، شراب پیندا ہے تے او دے تے حد مقرر ہے، قتل کردا ہے ناحق تے او دی سزا مقرر ہے۔ یعنی جتنا بڑا گناہ ہے اتنی بڑی سزا ہے۔ وہ اپنی جگہ مسلم ہے، حقیقت ہے، لیکن بعض اوقات کسی بندے دی سزا اس تو بڑی اور کوئی نہیں ہوندی کہ او بندے دیاں نظراں وچوں گر جائے۔ بندہ بندے دی نظر چو گر جائے، گھوڑے تو ڈگیا بندہ اٹھ پیندا ہے، لوکاں دیاں نظراں چ گر جائے تے زندگی پر دوبارہ اٹھ نہیں سکدا۔ اور جنوں پنجابی چاہتے نا سونے دا بھی بن کے آ جائے، لوکاں دیاں نظراں چو ایک واری بندہ گر گیا، دوبارہ او مقام، او عزت، او اعزاز، او منصب، او مرتبہ دوبارہ انسان نو میسر نہیں آوندا۔ یہ ہے میری تہاڈی حقیقت۔ اسی لوکاں دیاں نظراں چو گر جائیے تے اس بد نصیب دی بدبختی دے کیا کہنے تے کیسی او دی بد نصیبی ہے کہ جیڑا کائنات دے رب دیاں نظراں چو گر جائے۔ یعنی دو چیزاں ذہن دے اندر رکھو، ایک ہے رحمت جدے تے اللہ راضی ہون، اللہ ذوالجلال خوش ہون، تے ایک ہے لعنت۔ لعنت دا معنی عام اسی سمجھنے ہاں یہ بھی کوئی ایڈی وڈی گل ہے، لعنت یہ کیڑی کوئی بڑی وڈی گل ہے۔ لعنت دا معنی ہے بندہ رب دی رحمت تو دور ہو گیا، رب دی رحمت تو بندہ دور ہو گیا، اللہ دیاں نظراں چو اے بد نصیب گر گیا۔ دعا فرماؤ اللہ سانو سارے آنو اس ذلت رسوائی تو دنیا آخرت دے اندر بچا کے رکھے۔ تو آئیے ذرا غور فرمانا، کون و بدبخت بد نصیب لوگ نے جڑے اللہ دیاں نظراں چو گر گئے، جنہاں نو رب العالمین قیامت دے دن رحمت دی نظر نہیں ویکھن گے۔ میں پچھلے خطبہ جمعہ عرض کر چکا کہ آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا نمبر ایک بڑھا زانی تے بدکار اللہ ذوالجلال اے دے وال رحمت دی نظر نہیں پان گے قیامت دے دن۔ نمبر دو متکبر فقیر ہے بھی غریب ماڑا تے متکبر بھی ہے، اس بندے وال بھی اللہ رحمت دی نظر نہیں پان گے۔ تے نمبر تین وقت دا حکمران تے جھوٹ ہی جھوٹ بولی جاندا ہے، قیامت دے دن اس بد نصیب وال بھی اللہ رحمت دی نظر نہیں پان گے۔ اور کون بد نصیب نے، میں اس بات نو اگے بڑھانا چاہنا کہ جنہاں نو اللہ اپنی رحمت دی نظر تو گرا دیں گے، جنت دے اندر انہاں نو داخل نہیں فرمان گے۔ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اعلان تے ارشاد فرمایا
اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو ان الذین یکتمون ما انزل اللہ من الکتاب ویشترون به ثمنا قلیلا اولئک ما یأکلون فی بطونہم الا النار ولا یکلمہم اللہ یوم القیامت ولا یزکیہم ولہم عذاب علیم۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی اینا بد نصیباں وال رحمت دی نظر پا کے ویکھن گے ہی نہیں۔ میں قربان جاواں ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو اس بات دی مزید وضاحت فرمائی۔ حضور علیہ السلام نے مزید دی تشریف فرما دیتی ہے۔ اللہ دا قرآن بھی سماعت فرما لو، مصطفیٰ علیہ السلام دی زبان پاک تو نکلے الفاظ بھی اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو کہ کیڑے کیڑے بد نصیب بندے نے کہ جنہ والا اللہ رحمت دی نظر ویکھن گئی نہیں، اللہ ذوالجلال انہاں نو جنت وچ داخل نہیں کرنگے۔ حالانکہ نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے، آپ فرماندے نے جنت دی خوشبو اتنی زیادہ سبحان اللہ، ایک بندہ گھروں اعلیٰ قسم دی خوشبو لگا کے آوندا ہے، استعمال کر کے آوندا ہے، مسجد دے اندر داخل ہوندا ہے یا کسی مجلس تے محفل چ آ کے داخل ہوندا ہے، ہر پاسے خوشبو ہی خوشبو پھیل جاندی ہے۔ لوگ ویندے نے اے تعجب پر یا نظرہ فلاں بندہ بڑی اعلیٰ قسم دی خوشبو لگا کے آیا جنہیں ساری محفلی منور تے معطر کر چھڑی ہے۔ اللہ اللہ، نبی علیہ السلام فرماندے نے جنت دی خوشبو 500 سال تک دور جائے گی۔ کنے 100 سال؟ 500 سال جنت دی خوشبو جنت تو باہر جائے گی۔ پر کئی ایسے بد نصیب نے کہ جڑے جنت دی خوشبو تک بھی نہیں پا سکیں گے۔ اللہ انہاں بد نصیبہ تو سانو بچا کے رکھے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کیڑے بندے بد نصیب نے کہ جنہاں اللہ ذوالجلال والاکرام جنت تو محروم کر دیں گے، یعنی اپنی رحمتوں رب العالمین دور ہٹا دیں گے۔ ہن ذرا نوٹ کر دے جایا جے آمنہ دلال علیہ السلام تے نازل ہونے والا قرآن فرمایا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِمْ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا۔ کیڑا بندہ جڑا اللہ دی رحمت تو دور ہے تے لانتی ہو گیا، یعنی اللہ دی رحمت تو جڑا دور ہے انہوں ہی لانتی آندے نے۔ لعنت دمان رب دی رحمت تو دور ہو گیا۔ فرمایا وَمَن
مؤمنا متعمدا فجزاؤہ جہنم، جس بندے نے کسی مومن مسلمانوں نہ حق قتل کر دیتا ہے، ناجائز قتل کر دیتا ہے، ومن قتل ومن یقتل مؤمنا متعمدا، جان بوجھ کے کسی مسلمان تے مومن نو انہیں قتل کر دیتا ہے، حالانکہ مومن نو قتل کرن دیا تین وجہ ہو سکدیاں نے۔ نمبر ایک، مسلمان ہو گیا، کلمہ پڑھ لیا تے کلمہ پڑھن دے بعد مرتد ہو جا، کلمہ چھڑ دے، اسلام چھڑ دے، اس بندے نو ارتداد دی وجہ تو قتل کرنا جائز ہے۔ نمبر دو، مومن مسلمان ہے تے انہیں کسے نو ناحق قتل کر دیتا ہے، قتل دے بدلے انہوں قتل کیتا جائے گا۔ نمبر دو، شادی شدہ تے زنا کر لیا، بدکاری کر لئیے، نبی علیہ السلام نے فرمایا انہوں زمین گاٹ کے مار مار کے پتھر انہوں ختم کر دیو۔ تین وجہ نے جنہ وجہ تو کسے مسلمان تے مومن نو قتل کرنا جائز ہے، لیکن او دے اندر بھی تیرے کول میرے کول کوئی اختیار نہیں کہ آپ قتل دا بدلہ بندہ قتل لین لگ پوے، وہ عدالت دا حق ہے، عدالت دی ذمہ داری ہے۔ اگر کسی بندے نے اسلام چھڑ دیتا، مرتد ہو گیا، عدالت دا حق ہے اس بندے نو ارتداد دے بدلے، مرتد ہون دے بدلے قتل کر دیتا جائے۔ ساڈے کول اختیار، عام بندے کول اختیار نہیں۔ ایک بندہ زنا کردا، بدکاری کردا ہے بھی شادی شدہ، اس بندے نو رجم کر دیتا جائے، پتھر مار مار کے ختم کر دیتا جائے، لیکن یہ بھی حق ساڈے تواڈے کول نہیں، عام لوگاں کول نہیں۔ عدالت دا حق ہے، قانون دا حق ہے، حکومت دا حق ہے، او ذمہ داری تو عہدہ برا ہوئے۔ اے اللہ دے قرآن اور آمنہ دے لال علیہ السلام نے وضاحت فرما، حالانکہ ایک مومن دی عزت کتنی زیادہ ہے، ایک مومن دا احترام کتنا زیادہ ہے، نوٹ فرما لو۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اینجن آپ کعبۃ اللہ دے سامنے تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام اینج کعبۃ اللہ نو مخاطب کر کے فرمان دینے، اے کعبۃ اللہ تیری حرمت بڑی ہے، تیری عزت بڑی ہے، پر ایک مومن دی حرمت تیرے نالوں بھی زیادہ ہے۔ تیری عزت بڑی ہے، تیری حرمت بڑی ہے، حیا بڑا، احترام بڑا، پر کعبۃ اللہ ایک پکے تے سچے مومن دی حرمت تیرے نالوں بھی زیادہ۔ ہن نوٹ کرنے والی گل ہے کہ کیڑا بندہ کہ جدے تے اللہ دی لعنت ہوندی ہے تے اے بد نصیب اللہ دی رحمت تو محروم ہو جاندا۔ فرمایا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ، جیڑا کسے بندے نو ناجائز قتل کردا، ناحق قتل کردا، اللہ ذوالجلال فرماندے نے او دا بدلہ ایوے فَجَزَاؤُهُ جَهَنَّمُ، انو جہنم دے اندر داخل کر دیتا جائے گا۔ اللہ کنی کو دیر تک، 2 4 10 20 دن، مہینہ 2 مہینے، اللہ فرماندے نے نہیں، خالدان فیہا، او بد نصیب ہمیشہ جہنم دے اندر سڑدا رہے گا۔ جڑا کسے مومن مسلمانوں نہ حق قتل کر دائے، نمبر 1 تے نمبر 2 فرمایا وغضب اللہ علیہم، اللہ ذوالجلال دا غصہ ہو دیتے ہوئے گا۔ تے نمبر 3 فرمایا وَلَعَنَهُ، اس بندے تے اللہ دی لعنت بھی ہوئے گے، جنت تو محروم ہے تے اللہ دی رحمت تو بھی، جنت تو بھی محروم ہے تے اللہ دی رحمت تو بھی محروم ہے۔ فرمایا وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا،
اس بد نصیب بندے نو اللہ ذل جلال جنت وچ داخل بھی نہیں کرنگے، اس بندے تے اللہ اپنی لعنت برسان گے، یعنی اللہ اس ظالم نو اپنی رحمت تو دور فرما دیں گے۔ کون بدبخت ہے بد نصیب؟ اے تے قرآن ہے نا، ذرا آمنہ دے لال علیہ السلام آپ دی زبان نبوت تو نکلے الفاظ ذرا اپنے دل و دماغ دیا تختیاں تے منقش کر دے جایا دے، قربان جاواں صدقے جاواں۔ اے نسائی شریف دی روایت احمد دی اندر موجود ہے، فرماندے نے وَعَنِ ابْنِ عُمَرَ أَنَّ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم۔ ہن ذرا آساں ویکھنا آپ تینہ بندیاں دی نشان دہی میرے آقا نے فرمائی، وہ تین بندے پچھلے جمعے میں دسے سن کہ جنہ بندیاں والا اللہ رحمت دی نظر نہیں مارن گے، بڑھا زانی بدکار، اور نمبر دو پیارے پیغمبر علیہ السلام دی زبان نبوت دی روشنی اندر جھوٹا حکمران تے پیارے پیغمبر دے فرمان دی روشنی اندر زانی بدکار۔ آمینہ دے لال علیہ السلام دے زبان تو نکلے اے الفاظ بھی نوٹ فرما، نبی نے مختلف موقع آتے مختلف چیزاں دی اہمیت نو بیان فرمایا۔ وَعَنِ ابْنِ عُمَرَ أَنَّ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم قَالَ ثَلَاثٌ آپ فرماندے نے تین بندے ایسے نے، ہن ویکھئے یہ تینے گناہ تینے برائیاں کہتے ساڑھے تواڈے اندر موجود تے نہیں، جیتے موجود نہیں تے الحمدللہ اللہ دا شکریہ ادا کرنا، تے جے خدا نخواستہ اے موجود نے تے پھر انہاں تینہ برائیاں نو اپنے تو دفع کرن دی تے دور ہٹان دی کوشش کرنی ہے۔ فرمایا وَعَنِ ابْنِ عُمَرَ أَنَّ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم قَالَ ثَلَاثَةٌ قَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِمُ الْجَنَّةَ مُدْمِنُ الْخَمْرِ وَالْعَاقُّ وَالدَّيُّوثُ الذی یقر فی اہلہ الخبث۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما اس روایت دے راوی نے اندنے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم تین ایسے بد نصیب بندے نے، تین بدبخت بندے نے جنہ تے رب العالمین نے جنت نو اونجی حرام کر دیتا۔ تینہ بندے آتے اللہ ذل جلال نے جنت نو حرام فرما دیتا۔ سونے کیڑا کیڑا بندہ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے مدمن الخمر، نمبر ایک جیڑا ہمیشہ شراب پیندہ۔ شراب تھوڑی بھی حرام ہے تے بہتی بھی، شراب کسے صورت جاؤ اپنے معاشرے دے اندر نظر دوڑا کے دیکھیے، بڑے فنکشن ہونتے خیر نال گورنمنٹ نے ویسے بھی اجازت دے دیتی ہے انا للہ و انا الیہ راجعون، کوئی بڑا فنکشن کوئی بڑے لوگاں دی شادی حتیٰ کہ شادی دی روٹی پوری ہوئے نہ ہوئے شرابہ عام چل دیا نے پئی۔ اللہ ساڑھے حال تے رحم فرما دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک روایت ایک حدیث ہے، آپ فرماندے نے جیڑا بندہ ہمیشہ شراب پیندا اللہ ذل جلال انہوں جہنم دے ایسے چشمے چوں پانی عطا فرمان گے، جہنم دا ایسا ابلدا تے خولدا ہویا پانی پلان گے۔ کیڑا کہ جیڑا بدکار عورتاں جیڑیاں جہنم دے اندر سٹیاں جان گیاں
گیاں اللہ میری توبہ بدکار عورتاں جیڑیاں جہنم دے اندر سٹیاں جان گیاں تے آقا فرماندے نے انہاں دے جسماں چوں جیڑی گندگی پیپ نکل کے آئے گی اللہ شرابیاں نو او پلا دیں گے شراب بہتی ہوئے تے پاوے تھوڑی ایک گل نوٹ فرما لو آج اس شراب تو توبہ کر لے نہیں پیتی تے اللہ دا شکر ادا کر کہ رب نے اس لعنت بیماری تو بچا کے رکھیا تے جے خدا نخواستہ اللہ دی نافرمانی کر چکا تے پھر اپنے مالک دے کولوں اج ہی توبہ کر لے رب کولوں اپنے گناہوں دی معافی مانگ لے مالک اس بات تے اختیار رکھ دے معاف فرما دے وے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے جے دنیا دے اندر شراب پیندا رہیا اے دے تے ہمیشگی کردا رہیا تے اللہ ذوالجلال جنت دی شراب طہور دیاں نہراں تو اس بد نصیب نو اونجی محروم فرما دیں گے دعا کر اللہ شراب طہور نصیب فرما دے اللہ جنت دیاں نعمتاں تے جنت دیاں شراباں نصیب فرما دے پر وہ تا مل گیا جے ایس گندی شراب تو توبہ کر کے بچ کے اپنی زندگی گزارے گا میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دے نے ہمیشہ شراب پین والا بندہ جیڑا اللہ ذوالجلال نے اس بندے تے جنت نو حرام فرما دیتا ہے تے نمبر دو فرمایا والا کو تے او بندہ جیڑا اپنے ماپیاں دا نا فرمانے ماں دا نا فرمانے اپنے باپ دا نا فرمانے میرے بھائی میرے برادر میں رب دا واسطہ دے کے کہہ او میری قوم دے نوجوانوں میری قوم دے شہبازوں خدا دا واسطہ دے آؤ اپنے ماں پیانو آج ہی راضی کر لو جے ماں باپ ناراض نے تے سمجھ لے کائنات دا رب ناراض ہوئے گا کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دے نے باپ راضی تے سمجھ لے رب بھی راضی ہے باپ راضی تے رب بھی راضی جے باپ ناراض تے رب بھی ناراض آمنہ دے لال علیہ السلام فرمان دے نے والا کو تے جیڑا اپنے ماپیاں دا نا فرمانے اے ظالم ماپیاں نو گالیاں کٹ دے تبرہ بازی کر دے ماپیاں تے لان تان کر دے اساں دیکھے نے ایسے بدبخت انسان بھی کہ جڑے اپنے باپ دے سر جو جتیاں مار دے نظر آؤندے نے ماں نو کتی کہہ کے گھروں کٹ دین والے بد نصیب بھی ساڈے معاشرے دا حصہ نے میرے بھائی میرے برادر ماپیاں نو راضی کر لے ماپے راضی تے رب راضی تے اگلی گل اے کہ زندگی چ تے ماپیاں دا بنایا کچھ نہیں زندگی چ انہاں دا سنواریا کچھ نہیں زندگی اندر ماں بھوکی مر دیے پئی انہوں پانی نہیں پوچھدا روٹی نہیں پوچھدا باپ تکے کھاندا پھردا انہوں کدی جوڑا کپڑیاں دا لے کے نہیں دیتا باپ بیچارہ روٹی کھان تو مجبور تے پریشان آپ گلشرے اڈاندا پھردا تے ماپے در بدر دے تکے کھاندے پھردے نے آج تے پوچھدا نہیں تے ماں مر گئی ہے پیو مر گیا مسیطے ختم دے نو ٹریا انہیں جناب 7 قسم دے پھال لیا سامنے رکھے نے اللہ اللہ او پیو ساری زندگی بھکھا مر گیا اور ظالمہ تینو پانی دا گھٹ پیو نو دینا نصیب نہیں ہویا تے مرن دے بعد اس باپ دے نام دے پھال لیا کے مسیطے رکھ دیتے نے میں بڑے دعوے نہ کہنا وا کہ زندگی چ باپ ناراض کے آئے تے تیرے انہاں پھلاں دی رب دے دربار وچ کوئی قدر نہیں
اللہ دے دربار دے اندر کوئی قدر نہیں. آج انہاں نو راضی کر لے, اللہ ذوالجلال والاکرام دی ذات راضی ہو جائے گی. تے نمبر 3 آمینہ دے لال فرماندے نے ودیوس, دیوس بندہ بھی جنت وچ داخل نہیں ہوئے گا. دیوس بندے تے اللہ نے جنت نو حرام فرما دیتا ہے. ہن یہ تینے بندے ذرا پھر اپنے ذہن چ بٹھا لو, دوبارہ نوٹ فرما لو. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کیڑے بندے نے جڑے اللہ دی رحمت تو محروم رہن گے, اللہ ذوالجلال دی رحمت تو دور رہن گے, اللہ دے جنت تو دور رہن گے. نمبر 1 ہمیشہ شراب پین والا. نمبر 2 اپنے ماپیاں دی نافرمانیاں کرنے والا. تے نمبر 3 دیوس جیڑا اے بھی کدی اللہ دے جنت داخل نہیں ہوئے گا. اللہ نے دیتے بھی جہنم نو حرام فرما دیتا ہے. آؤ ذرا پیارے پیغمبر دا فرمان سنے آدھے کہ رب دے قرآن دا ایک دوسرا مقام بھی سماعت فرما لو اور اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو. قرآن نے قدم قدم تے ساڑی رہنمائی دا فریضہ سر انجام دیتا. اللہ ذوالجلال فرمان دینے والذین یرمون المحصنات ثم لم یأتوا بأربعۃ شہداء فاجلدوہم 80 جلدۃ ولا تقبلوا لهم شہادۃ ابدا واولئک هم الفاسقون. اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دی زبانوں نبی پاک دی امت دی رہنمائی فرما دیتی ہے. آپ فرماندے نے او بد نصیب لوگ جڑے مومنہ عورتاں تے تہمت لگاندے نے, انہاں تے زنا دا الزام لگاندے نے. ثم لم یأتوا بأربعۃ شہداء, اگر کوئی کسے تے الزام لگاندا تے اس الزام واسطے انہوں 4 گواہ چاہیے نے. کنے گواہ؟ 4 گواہ چاہیے نے. ایک گل نوٹ فرما لو, خامد اور بیوی آپس دے اندر علیحدگی واسطے 3 طریقے نے, معروف طریقے جڑے اسلام نے دسے نے, قرآن نے دسے نے. نمبر 1 طلاق. طلاق مرد عورت نو دے دے تے دونوں دے درمیان جدائی ہو جائے گی. وہ اگلی بات ہے ایک مجلس دیا 3 طلاقاں کی نے. طلاق دین دا طریقہ کی ہے بڑا حساس مسئلہ, پھر کسی خطبہ جمعہ دی تفصیل سے جاواں گا. 3 طریقے نے خامت بیوی دے درمیان علیحدگی دے. نمبر 1 خامد اپنا حق استعمال کردا ہے, بیوی نو طلاق دے دیندا ہے. نمبر 2 عورت اگر خامد نو پسند نہیں کردی, او دے اندر کوئی شرعی عیب ہے, شرعی عذر ہے, شرابی ہے, بدکار ہے, جوئے باز ہے, یا او دے تے کوئی شرعی حد لگ دی ہے, اللہ دیا نافرمانیاں کردا ہے. عورت کو جویں مرد کو حق ہے کہ عورت نو طلاق دے دے, اسی طرح عورت کو بھی حق ہے وہ عدالت دا دروازہ جا کے کھٹکھٹائے تے عدالت جا کے دعویٰ کرے خلا دا, تے عدالت فیصلہ کر دے وے دونوں فریقان دی گل سن کے عورت نو خلا دے دے وے, آزاد کر دے وے. تے تیسرا طریقہ لیان دا طریقہ اللہ ذوالجلال نے جیڑا قرآن پاک دے اندر بیان فرمایا. کوئی مرد اپنی عورت الزام لگا دیندا کہ میری عورت زانی ہے, بدکار ہے. نبی علیہ السلام نے فرمایا او دے واسطے 4 گواہ ضروری نے. کنے گواہ؟ 4 گواہ. ایک کون والا آیا آ کے کہنے لگا حضرت اے فرماؤ کہ اگر میں اپنی بیوی نو
کسے غیر مرد نہ ویکھا تے حضور میں 4 گواہ لبدا پھرا پھر بھی ضروری نے فرمایا بھاویں اپنیاں اکھاں نال ویکھ لیں پھر بھی 4 گواہ ضروری نے 4 گواہ اسلام نے مقرر فرمائے نے ہن ذرا اللہ دا قرآن سماعت فرما لو قرآن نے عورتاں نو بھی پورا حق دیتا دفاع دا مرداں نو بھی پورا حق دیتا دفاع دا اللہ ذوالجلال فرماندے نے اگر کوئی کسی تے الزام لگاندا انہوں چاہیے 4 گواہ لے کے پہلی گل تے اے وے کہ 4 گواہ نہیں بنا سکیا خاموش ہو جائے عام بندہ خامد نہیں عام بندہ خامد دی میں اگے گل کرنا عام بندہ کسی نو برائی کر دیا ویندا خاموش ہو جائے کیوں زنا دا چرچا معاشرے اے دا پھیلاؤ اے دے نال کئی قباحتاں اگے پیدا ہو جاندیاں نے گند جتھوں دا ہے وے اوتھے ہی رہ جائے انہاں دا معاملہ اللہ نال ہے ہاں اگر خامد تے بیوی دا مسئلہ تے پھر خامد نو چاہیے 4 گواہ لے کے آئے اگلی گل وے اگر کوئی بندہ کسے تے تہمت لگاندا او دے تے زیادتی کردا الزام لگاندا فرمایا اونوں اللہ دے آرڈر تے حکم دے مطابق فجلدوہم سمانین جلدتن انہاں نو 80 کوڑے مارے جان گے اگر اپنے اس موقف دے گواہ نہیں لے کے آؤں گے اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے اگے مسئلہ خامد تے بیوی دا ایک خامد اپنی بیوی نو الزام دیندا ہے کہ اے معاذ اللہ بدکار ہے عورت او دے تو مکر دیئے یا سچی ہے او دا انکار کر دیئے نبی علیہ السلام کو ایک قصہ آیا حضور علیہ السلام نو آکے کہنے لگا حضور میری بیوی میں دے تے مطمئن نہیں اللہ دے پیارے نبی دے سامنے اپنی بیوی تے الزام لگا دیتا ہے بیوی نو بھی تے خامد نو بھی نبی پاک دی عدالت دے اندر طلب کر لیا گیا ہون اگلا طریقہ ایک دسیا نا طلاق اگلا طریقہ خلا تے تیسرا طریقہ خامد نے بیوی تے الزام لگا دیتا ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام اجے خاموش نے حضور علیہ السلام نے جواب کوئی نہیں دیتا اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا والذین یرمون ازواجہم ولم یکن لہم شہداء الا انفسہم فشہادت احدہم 4 شہادات باللہ انہ لمن الصادقین والخامسۃ ان لعنۃ اللہ علیہ ان کان من الکاذبین لیان دا طریقہ کی ہے دوویں جی عدالت دے اندر طلب کر لینے مرد دا دعویٰ کہ میری عورت جیڑی ہے اے زانی ہے بدکار آئے ہونے انہوں چاہیے 4 گواہ لے آئے اچھا یہ دے کل 4 گواہ نہیں ہون کی کرے اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر فرمایا ہونے اے بندہ عدالت دے اندر قسم چکے 4 قسمہ اٹھائے کنیاں قسمہ عدالت دے اندر خامد 4 قسمہ اٹھائے اللہ دی قسم ہے میں اپنے دعوے وچ سچا ہاں اللہ دی قسم ہے میں اپنے دعوے وچ سچا ہاں اللہ دی قسم 4
قسماں عدالت دے روبرو نو اٹھانیاں پین گیا والخامسۃ ان لعنت اللہ علیہ ان کان من الکاذبین 4 قسماں اٹھان دے بعد ہن پنجویں قسم چکے تے نال آکھے جے میں جھوٹا ہوواں تے میرے تے اللہ دی لعنت ہووے اے پنجویں قسم جے میں جھوٹا ہوواں تے میرے تے اللہ ذوالجلال دی لعنت ہووے لعنت دا معنی کی ہے رب دی رحمتوں لعنت دا معنی رب دی رحمت تو دور پنجویں قسم اٹھا کے آکے میرے تے اللہ دی لعنت ہووے جے میں جھوٹ بولدا ہوواں ہن خامد نے 4 قسماں اٹھا لئیاں پنجویں قسم انہیں آکھیا میرے تے اللہ دی لعنت ہووے ہن عورت دا حق ہے عورت دی ذمہ داری ہے اگر وہ اپنے دعوے وچ سچی ہے کہ میں اپنے موقف وچ پاک تے صاف ہاں تے عدالت کھڑے ہو کے عورت بھی 4 قسماں اٹھائے تے پنجویں قسم دے نال آکھے میرے تے اللہ دی لعنت ہووے جے میں جھوٹ بول دی ہوواں میرے تے اللہ دی لعنت ہووے جے میں جھوٹ بول دی ہوواں اے خامد نے بھی 4 قسماں اٹھا لیاں نے بیوی نے بھی 4 قسماں اٹھا لیاں نے تے ہون دوواں دے درمیان علیحدگی ہو جائے گی جس طرح 3 چیزاں میں دسیا نا خامن طلاق دے دیتی ہے بیوی تے خامن دی جدائی ہو گئی ہے عورت نے عدالت وچوں جا کے خلا لے لیا عورت تے مرد دے درمیان جدائی ہو جاندی ہے خامن تے بیوی نے 4 قسماں اٹھا لیاں نے عورت تے خامن دے درمیان جدائی ہو جائے گی اور کدوں جدائی ہوئے گی جدوں اپنے آپ نو آکھن گے جے میں جھوٹ بولا تے میرے تے اللہ دی لعنت ہووے یعنی میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ فرماندے نے جیڑا بندہ ماں باپ دا نام فرمانے اللہ نے او دے تے جنت نو حرام فرما دیتا نمبر 2 آپ فرماندے نے ہمیشہ شراب پین والا اللہ نے او دے تے جنت نو حرام فرما دیتا تے نمبر 3 کائنات دے امام علیہ السلام فرماندے نے دیوس بندہ اللہ دے جنت وچ داخل نہیں ہو سکے گا اور داخل تے دور دی گل ہے دیوس بندہ جنت دی خوشبو تک نہیں پا سکے گا اور میں پہلا عرض کر چکا نا اللہ ذوالجلال والی کرام نے جنت نو جو بہارا نصیب فرمایا نے 500 سال تک اللہ ذوالجلال نے جنت دی خوشبو نو پھیلا دیتا تے دیوس بندہ جنت دی خوشبو بھی نہیں پا سکے گا ہن دیوس ہے کی ہے دیوس ہے کی ہے نبی علیہ السلام دا فرمان جس بندے نو پتہ کہ میری بیوی میری غیر موجودگی اندر غیر مردانال اے دے برے تعلقات نے برائی میرے گھر دے اندر ہوندی ہے بے حیائی میرے گھر دے اندر ہوندی ہے اونوں پتہ کہ میری بیوی بے حیا ہے میری بیوی اللہ دیاں حداں نو پھلانگ دیے پئی ایک گل تے اس تو ذرا نرمی دیوس بندہ کون ہے کہ جڑا اپنی بیوی اپنی بیٹی اپنی ہمشیر او دے پردے دا خیال نہیں کردا ویکھیے ذرا اپنے ماحول تے اپنے معاشرے کو وڈا غیرت مندوں پر آئے کہ جی دی پہن گلے دو بٹا پا کے موٹر سائیکل تے پیچھے بیٹھی ہے اور بڑے فخر نہ لے کے جا رہے ہیں اینو غیرت مند آندے ہو حیادار آندے ہو خامد اپنی بیوی نو بنا سنبار کے پوری طرح میک اپ کر کے کروا کے
بازار دی زینت بنا کے جا رہے ہیں دے کونوں خوشبو دے ہلے اٹھ دینے پہ تے تو سمجھ لے میں بڑا غیرت مند ہوں۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑی عورت خوشبو لگا کے گھروں باہر نکل دیے وہ عورت زانیہ ہے، جب تک اپنے گھر واپس نہیں آؤندی۔ میریو ماں، میریو بہنوں، بیٹیوں، رب دا واسطہ دے کے کہنا چاہنا اسی مغربی تہذیب دے دل دادا بنن دی کوشش کر رہے ہیں اور اپنی آخرت برباد کرنے پہ۔ آئیے تو باپ ہے تے تاں، تو بھائی ہے تے تاں، تو خامد ہے تے تاں، میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا سنبھالیے اپنے گھر دے اندر، اپنی گھر دی چار دیواری دے اندر اسلام نافذ کریے۔ اسی حکمرانہ نو دوش دینے ہیں فلاں حکمران آیا اسلام نہیں آیا، فلاں حکمران آیا اسلام نہیں آیا، فلاں آیا اسلام، اور اینا کولو تے اسلام دی کوئی امید، بولو کوئی امید نہ پہلے آتوں سے نہ پچھلے آتوں ہے۔ پر جیڑا کم اسی آپ کر سکنے ہیں گھر دی چار دیواری اپنی بیوی نو، اپنی ہمشیرہ نو، اپنی بیٹی نو اگر تو پردہ کروائیں تے حکومت والوں کو پابندی ہے، جنہ کر سکنے وہ تے کرنا چاہیے۔ مینوں یاد آیا نواب صدیق الحسن رحمت اللہ علیہ بہت بڑے حدیث دے عالم سن تے نواب بھی سن، علاقے دے نواب سن تے اینا دے گھر اینا دی بیوی ظاہر بات ہے نواب زادی سی، نواب دی بیٹی سی، اور تو انہوں پتہ جیدے کول چار ٹکے آ جان پھر گھر دا ماحول ہی بدل جاندہ ہے۔ ماڑے سن، غریب سن، برقع لا کے بی بی باہر نکل دی سی، ذرا چار ٹکے آ گیا، دولت آ گئی، برقع لتھ گیا، ہن چادر لے کے باہر نکلن لگ پئی، اور چار ٹکے آ گیا نے، چادر دی جگہ تے دوپٹہ آ گیا، اور چار ٹکے آ گیا نے، دوپٹہ سر تو لتھ کے گلے چ آ گیا۔ دولت آؤندی جا رہی ہے، ایمان دا بیڑا غرق ہوندا جا رہا ہے۔ دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرمائے۔ اللہ ماشاءاللہ سارے نہیں ہے نے ایس معاشرے دے اندر بھی جنہاں نو اللہ توفیق عطا فرماندے نے۔ نواب صدیق الحسن رحمت اللہ علیہ اور انہاں دی اہلیہ نواب زادی سی، نواب دی بیٹی سی۔ ایک دن شاگردانو سبق پڑھان دے سن پہ اور نواب صاحب دی جیڑی اہلیہ سی پردہ نہیں سی کر دی، نواب دی بیٹی سی، ٹور اپنا روب اپنا چار پیسے ایسا۔ نواب صاحب رحمت اللہ علیہ سبق پڑھا رہا نے، حدیث پڑھا رہا نے، تے اے حدیث آ گئی کہ دیوس بندہ جنت داخل نہیں ہو سکے۔ شاگرد کہنے لگے حضرت دیوس کنوں آندے نے؟ حضرت دیوس کنوں آندے نے؟ فرمان لگے کل جدوں میں اپنی اہلیہ دے نال سیر واسطے نکلاں گا نا، ہاتھی دی سواری پورا ٹور تے پورا روب، میں جدوں باہر نکلاں گا نا تے پھر میرے کو سوال کریا جے، میں اوتھے تانوں یہ مسئلہ سمجھاواں گا۔ اگلے دن نواب صاحب رحمت اللہ علیہ سیر واسطے نکلے، بیوی نال بگی تے بیٹھی ہے، پورا ٹور تے پورا روب ہے، شاگرد آ کے سامنے کھڑے ہو گئے، حضرت دیوس کنوں آندے نے؟ تساں فرمایا سی میں مسئلہ دساں گا، دیوس کنوں آندے نے؟ تے نواب صاحب رحمت اللہ علیہ فرماندے نے مینوں آندے نے۔ استاد جی فرمان لگے مینوں دیوس آندے نے۔ شاگرداں دیاں نظراں چک گئیاں، حضرت اپنے بارے فرما رہے؟ فرمایا ہاں، او بندہ دیوس
جدے نال او دی بیوی ہووے تے ننگے منہ پھر دی ہووے او بندہ دیوس ہے تے میں دیوس ہاں میری بیوی اے پردہ ہی نہیں کرتی سبحان اللہ سبحان پتہ نہیں کیڑے ویلے دی نکلی گل عقل مند بیویاں دانا تے سیانیاں بیویاں او خاوندان دے اشارے سمجھ دیا نے جنہ دے دل وچ خوف خدا ہوئے اللہ دا ڈر ہوئے امام صاحب رحمت اللہ علیہ نواب صاحب نے گل کی تھی فرمان دے نے میں دیوسا کیونکہ میری بیوی میرے نالے تے انہیں نبی دا حکم ٹکرایا پردہ نہیں کر دی تے اوتھے بیٹھیاں بیوی نے پردہ کر لیا تے پھر ساری زندگی اس عورت دا کسے نے منہ نہیں ویکھیا اوتھے بیٹھے ہیں پردہ کر لیا تے ساری زندگی دوبارہ کسے نے اس نواب زادی دا چہرہ نہیں ویکھیا حتیٰ کہ پھر ان پردے دا اہتمام نرا پردہ کیتا ہی نہیں پردے تے کئی کتاباں لکھ دیتیاں نے تے قوم تے امت دیاں بیٹیاں دی رہنمائی فرما دیتی ہے یعنی غیرت مند بندہ اپنے کار دی چار دیواری اندر تے سلام نافذ کر دے او تے دیو جی دی بیوی او دے سامنے ننگے سر تے ننگے منہ بازار دے اندر پھرے او زمانے دیاں محفلاں دی زینت بنے اللہ اللہ غیرت دی گل ہے نا غیرت دی ایک صحابی نے نوی شادی ہوئی گھروں باہر نکلن لگے تے بیوی نو فرما گیا بھی تو گھر رہ میں ذرا کام چلیا تے آ جاؤں گا چلے گئے واپس آئے تے بیوی دروازے بیچ کھڑی ہے حضرت صاحب رضی اللہ تعالی عنہ دوروں نظر پئی میری بیوی دروازے کھڑی ہے میں منع کر کے گیا کہہ کے گیا تو گھر رہو تے میں آ رہا ہوں میں گھروں باہر نکلیا میری غیرت میری بیوی دروازے دے وچ آ کے کھڑی ہے نیزہ کڈیا کہ میں مار کے اے دی جان کٹ دیا تے بیوی کہن لگی اے میرے سرتاج میرے تے نیزہ تانن تو پہلا میری گال سن لو تے فیصلہ پھر کرے آدے میرا گناہ نہیں پہلا اندر جا کے چاتی مارو میں کیوں دروازے چ آ کے کھڑیاں اندر تے بہت بڑا سپ آ کے کمرے چ بیٹھا بہت بڑا اژدہا ہے میں ڈر دیا میں تو اڈے حکم عدولی نہیں کیتی نافرمانی نہیں کیتی میں تے ڈر دی دروازے چ آ کے کھڑی ہو گئیاں صحابی رسول اندر گیا ویکھیا سپ بہت بڑا نیزہ ماریا ہون آندے نے بھی اے نہیں پتا لگا سپ پہلا مریا کہ صحابی پہلا شہید ہو گئے انہیں ڈنگ ماریا صحابی نے نیزہ ماریا سپ نے دوبارہ صحابی رسول تے حملہ کیتا تے اللہ دیاں مرضیاں صحابی رسول جامع شہادت نوش فرما جاندے نے یعنی سبق ملدا پیا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے امت نو اپنے صحابہ نو اپنے منن والیاں نو غیرت دا سبق دیتا ہے کہ دیوس بندہ کڈا بھی سرمایہ دار ہووے دیوس بندہ کنا بھی نیک ہووے کنا بھی پرہیزگار ہووے کنا بھی متقی ہووے اور جنوں اے پتہ لگدا پیا کہ میرے گھر سراسر
واضح اللہ دیا نافرمانیاں ہو رہی ہیں اور نبی علیہ الصلوۃ والسلام دی حکم عدولی ہوندی ہے پئی پھر او دا ایمان کا دا او دا تقوی کا دا تے او دی پرہیزگاری کا دی ہے اللہ منو تے توانو اپنے فضل و رحمت دے نال انہاں تیناں چیزاں تو بچا کے رکھے نبی علیہ السلام نے فرمایا دیوس بندہ جنت وچ نہیں جا سکتا پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی تے جدوں نبی نے فرما دیتا تو حضور دے فرمان کائنات دے اندر ہر بات غلط ہو سکتی ہے نبی پاک دی زبان تو نکلے الفاظ غلط نہیں ہو سکتے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق نصیب فرما صدق اللہ